ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی فیلڈ مارشل سید عاصم منیر نال دوجی ملاقات۔ ایرانی میڈیا دے مطابق ایرانی وزیر خارجہ نے امن لئی تحریری ایرانی شرائط پاکستان نوں پیش کیتیاں۔ آبنائے ہرمز دے نویں ضابطے، ناکہ بندی دے خاتمے، معاوضے تے عدم جارحیت اتے گل بات۔ مذاکرات دا ایٹمی معاملے نال کوئی تعلق نہیں۔ ایرانی وزیر خارجہ اسلام آباد توں ماسکو لئی روانہ۔ ترجمان روسی صدارتی دفتر دے مطابق عراقچی اج ماسکو وچ روسی صدر پیوٹن نال ملاقات کرن گے۔ دو طرفہ تعلقات سنے دوجے امور اتے گل بات ہووے گی۔ امریکہ مشرق وسطیٰ وچ عدم تحفظ تے تقسیم نوں ہوا دے رہیا ہے۔ ایرانی وزیر خارجہ دی عمان دے سلطان نال ملاقات وچ گل بات۔ ملاقات وچ علاقائی ملکاں نوں امریکی مداخلت نال آزاد مشترکہ سیکیورٹی نظام بنان دی تجویز۔ عباس عراقچی دا قطری وزیراعظم شیخ محمد بن عبدالرحمن دے نال ٹیلی فونک رابطہ، سعودی وزیر خارجہ شہزادہ فیصل بن فرحان نال وی رابطہ۔ خطے دی تازہ صورتحال، سفارتی کوششاں اتے گل بات۔ فرانسیسی ہم منصب نال گل بات وچ جنگ دے خاتمے اتے زور دتا گیا۔ ایران دا ثالثی دے کردار اتے پاکستان نال اظہار تشکر۔ پاکستان وچ ایران دے سفیر دا ایکس اتے پیغام۔ ایرانی سفیر دی وفد نوں مکمل سیکیورٹی تے بہترین انتظامات فراہم کرن اتے پاکستانی اداریاں دی تعریف۔ وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل سید عاصم منیر دیاں امن کوششاں نوں سراہیا گیا۔ ایران تے پاکستان دے برادرانہ تعلقات نوں ہور مضبوط بنان دے عزم دا اعادہ کیتا گیا۔ پاکستان دے رستے ایران تک سامان دی ترسیل دی اجازت۔ حکومت نے ٹرانزٹ آف گڈز آرڈر 2026 نافذ کر دتا۔ گوادر، کراچی تے تفتان روٹس ٹرانزٹ لئی مختص۔ گوادر بندرگاہ نوں وی تجارتی مقاصد لئی حیثیت دے دتی گئی۔ ٹرانزٹ کارگو لئی مالی گارنٹی لازمی قرار۔ امریکی صدر دے صحافیاں نال ڈنر دی تقریب وچ گولیاں چل پئیاں۔ حملہ آور نے سیکیورٹی چیک پوائنٹ اتے کھڑے اہلکاراں اتے فائرنگ کیتی۔ ٹرمپ نے حملے دی ویڈیو تے ملزم دی تصویر سوشل میڈیا اتے جاری کر دتی۔ امریکی میڈیا دے مطابق تقریب دے آغاز تے ٹرمپ تے میلانیا نوں اک پرچی وکھائی گئی۔ اچانک چھ گولیاں چل گئیاں، جدوں تے ٹرمپ تے دوجے شرکا نشستاں توں اٹھ کے تھلے ہو گئے۔ فائرنگ نال بال روم وچ نس بھج مچ گئی۔ ملزم نے گرفتاری دے دوران سخت مزاحمت کیتی۔ ایف بی آئی دی ٹیم ملزم دے گھر تلاشی لئی اپڑ گئی۔ ایران جنگ چھیتی ختم ہو جائے گی تے اسی جتاں گے۔ امریکی صدر دا کہنا ہے کہ ایران گل کرنا چاہندا ہے تے سانوں فون کر سکدا ہے اور امید ہے ایران دانشمندی دا مظاہرہ کرے گا۔ امریکی ٹی وی نوں انٹرویو وچ آکھیا، پاکستان دے فیلڈ مارشل تے وزیراعظم بڑے قابل احترام نیں۔ دوویں عظیم لوک نیں۔ میں جنگاں رکوائیاں۔ پاکستان تے بھارت وچکار جنگ وچ 11 جہاز مار سٹے سن۔ پاکستان دے وزیراعظم نے آکھیا کہ میں لکھاں جاناں بچائیاں۔ گلشن حدید کراچی وچ شہریاں دا ڈاکواں اتے پتھراؤ، ملزم نے شہریاں اتے گولیاں چلا دتیاں۔ ویڈیو وچ ملزمان نوں شہریاں نال لٹ مار کردیاں ویکھیا جا سکدا ہے۔ پولیس حکام دے مطابق واقعے دے حوالے نال کسے بندے نے کوئی شکایت نہیں کیتی۔ کراچی پولیس چیف دا نوٹس، ایس ایس پی ملیر توں رپورٹ منگ لئی۔ پی ایس ایل دے پلے آف میچ سٹیڈیم وچ ویکھن دی اجازت دتی جائے۔ کرکٹ دے شائقین دا وزیراعظم شہباز شریف توں مطالبہ۔ پلے آف میچ سٹیڈیم وچ ویکھن دا مطالبہ سوشل میڈیا اتے ٹاپ ٹرینڈ بن گیا۔ وزیراعظم the final لئی شائقین نوں سٹیڈیم آون دی اجازت دے چکے نیں۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری نے وی شائقین دی واپسی دا عوامی مطالبہ دہرایا۔ ایکس اتے اپنے پیغام وچ آکھیا، پی ایس ایل ہن شائقین دے بغیر بالکل چنگا نہیں لگ رہیا۔ پی ایس ایل فائنل دیاں ٹکٹاں دی فروخت اج توں شروع ہووے گی۔ ایونٹ the final 3 مئی نوں لاہور دے قذافی سٹیڈیم وچ کھیڈیا جائے گا۔